لا مسیتے جھیڑے بیٹھا، کوئی لا مسیتے جھیڑے بیٹھا، کوئی ول ول تسبیح گیڑے بیٹھا۔ جس دی چاہت رلایا خاور، او شاہ رگ توں نیڑے بیٹھا، او شاہ رگ توں نیڑے بیٹھا۔ حضرات محترم، آؤ وقت نوں ملحوظ خاطر رکھدے ہوئے میں انشاءاللہ مخصوص حاضری پیش کرنا۔ کوئی زبان خاموش نہ رہے، ایک دفعہ پھر محبت نال پڑھ لو ذرا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نبی سائیں دا رتبہ وراء الوریٰ اے۔ نبی سائیں دا رتبہ وراء الوریٰ اے۔ 1.25 لکھ چوں ہکو حبیب خدا اے، 1.25 لکھ چوں ہکو حبیب خدا اے۔ بیماراں نوں رہنا دوا دی ضرورت، بیماراں نوں رہنا دوا دی ضرورت۔ پاون چا جس تے نگاہ مصطفیٰ اے، پاون چا جس تے نگاہ مصطفیٰ اے۔ پریشانی روٹی دی مک گئی اے میری، پریشانی روٹی دی مک گئی اے میری۔ رجاون کھواون انہاں دی ادا اے، رجاون کھواون انہاں دی۔ حضرات، رجاون کھواون انہاں دی ادا اے۔ اک شعر عرض کر رہیا تاکہ تہاڈی توجہ زیادہ ہو جائے اور اگے چلنا چاہنا، نہایت توجہ۔ میں کدن دا بھکھڑا مر جاندا، مینوں سائیاں آن بچایا اے۔ سبحان اللہ تھوڑی ہے، ذرا ہتھ اچا کر کے اک واری فرماؤ۔ میں کدن دا بھکھڑا مر جاندا، مینوں سائیاں آن بچایا اے۔ کاسا تابش ادن دا نہیں چایا، سوہنے خیر جدن دا پایا اے۔ ہر مشکل وچ ہن آ جاندے، میں صدقے ایہہ ازمایا اے۔ جیندے جوڑے عرش دی سیر کرن، میں تاں ایہو جیہا پیر بنایا اے۔ ایہو جیہا پیر بنائے، رجاون کھواون انہاں دی۔ حضرات قبلہ دی موجودگی دا فائدہ اٹھائیندے ہویاں اک شعر عرض کر رہیا، کسے نوں بخت اچے دی لوڑ ہووے تے شعر دی دوسری لائن تے ذرا ہتھ اچا ضرور کرنا تے بخت اچا لے لینا۔ وسیم بھائی، کاشف بھائی، حضور۔ حسین بن حیدر دے رتبے تلے نے، حسین بن حیدر دے رتبے تلے نے، جیہدی ماں اے زہرا تے غازی بھرا اے۔ انج نہیں، ذرا ہتھ اٹھانا۔ جیہدی ماں اے زہرا تے غازی بھرا اے، جیہدی ماں اے زہرا تے غازی۔ حسین بن حیدر دے رتبے تلے نے، جیہدی ماں اے زہرا تے غازی۔ حضور، آپ دی محبتاں دے حوالے اس کلام دا آخری شعر اور اک شعر قصیدے دا پڑھنا ہے اور حاضری مکمل۔ موسم نوں، وقت نوں، حالات نوں مد نظر رکھیے۔ حضور، کی پچھنا اے رتبے غازی دے، رہیا نوکر بھین بھرا دا۔ جنہوں سمجھ آئی ہے، ذرا ہتھ اچا کر کے سبحان اللہ فرماؤ۔ کی پچھنا اے رتبے غازی دے، رہیا نوکر بھین بھرا دا۔ زہرائی ویہڑے وچ بنیا اے افسر عشق وفا دا۔ اکھ چا کے ویر نوں نہیں تکیا، ایڈا پیکر شرم حیا دا۔ پابند ہائی تابش حکماں دا، نہیں تاں ایہہ وی ہائی شیر خدا دا۔ جیہدی ماں اے زہرا تے غازی۔ بہت شکریہ، بڑی مہربانی، مہربانی۔ مہربانی۔ حضرت صاحب فرما رہے ہیں، شعر دوبارہ، تاں ذرا ہنیرے والے سبحان اللہ دوبارہ۔ شکریہ۔ کی پچھنا اے رتبے غازی دے، رہیا نوکر بھین بھرا دا۔ زہرائی ویہڑے وچ بنیا اے افسر عشق وفا دا۔ تے اکھ چا کے ویر نوں نہیں تکیا، ایڈا پیکر شرم حیا دا۔ پابند ہائی تابش حکماں دا، نہیں تاں ایہہ وی ہائی شیر خدا دا۔ جیہدی ماں اے زہرا تے غازی بھرا اے۔ بہت شکریہ۔ آخر تے۔